باری آئی اللہ نے طریقہ کی استعمال فرمایا، انداز کی عطا فرمایا۔ میرے تواڈے آقا امام الانبیاء اپنی چچا زاد ہمشیرہ حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا، اے حضرت مولا مرتضیٰ دی سکی بہنی، حضرت مولا مرتضیٰ دی سکی بہن حضرت ام ہانی دے گھر میرے نبی جلوہ فروز نے، انہاں دے کمرے دے اندر، انہاں دے حجرے دے اندر سرکار جلوہ فروز نے، سرکار مدثرن بے جمال ہی اپنا حسن تھام کے لیٹے نے۔ نبی کریم علیہ السلام نے چٹی چادر تان کے سرکار آرام پہ فرماتے نے کہ اللہ تعالیٰ نے فرمایا جبریل عرض کی جی رب جلیل یا اللہ حکم ہوئے، یا اللہ حکم ہوئے، اے انداز اللہ کا میرے محبوب نو معراج کرواتا۔ اور غور کرتے جانا مسلمانوں، کنی نیدی جامع مسجد کے اندر آگے خطبہ جمعہ مبارک سنن والے حضور کے غلاموں توجہ فرمانا، میرے توڑے آقا امام الانبیاء جلوہ فروز نے حضرت مولا مرتضیٰ دی سکی بہن حضور اپنی چچا زاد ہمشیرہ حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گئے حضور جلوہ فروز نے میرے توڑے آقا امام الانبیاء چٹی چادر تان کے لیٹے ہوئے نے، سرکار آرام فرما رہے نے۔ اللہ فرمایا جبریل عرض کی جی رب جلیل یا اللہ حکم ہوئے، فرمایا جلدی کر برا میکائیل نو، برا اسرافیل نو، برا اسرائیل نو، یا اللہ کی کرنا ہے، فرمایا فالمدبرات امرا، ساری کائنات کا نظام معطل کر دیو، اے جبریل سارا نظام روک دیو، رات کو ساکت کر دیو نا، فالمدبرات امرا، جلدی کر بلا میکائیل اسرائیل نو، یا اللہ بلا لیا، فرمایا 70,000 فرشتے دی فوج جبریل تو لے لے، 70,000 فرشتے دی فوج اسرائیل لے لے، 70,000 فرشتے دی فوج میکائیل، 70,000 فرشتے دی فوج اسرافیل لے لے۔ میرے نبی جلوہ فروز نے جبریل جہاں میرے محبوب نو بلا کے لے آیا، جہاں میرے محبوب اپنی چچا زاد بہن حضرت ام ہانی دے گھر جلوہ فروز نے جبریل جلدی جا بلا کے لے آنا، ساری کائنات کا نظام معطل کر دیو، فالمدبرات امرا، سارا نظام معطل ہو گیا، رات رک گئی، دن رک گیا، ستارے رک گئے نے، چند رک گیا ہے، فالمدبرات امرا، ساری کائنات کا نظام معطل ہو گیا۔ جبریل امین نے بلا لیا میکائیل نو بھی، اسرافیل دے اسرائیل نو بھی بلا لیا، 70,000 فرشتے دیا فوجاں لے لیا، 70,000 فرشتے دیا فوجاں لے لیا۔ اے میرے نبی دا انداز سفر معراج دا، اے سرکار دا انداز سفر معراج دا، رب کس طرح محبوب نو بلا رہا ہے، اللہ دا قرآن پہ بیان کرتا ہے، اے بیان کرنے والا کون ہے؟ وہ مالک نے واقعہ معراج بیان
قدیر ہے کہ اللہ نے بیان کدے وچ کیتی ہے اللہ نے بیان کدے وچ کیتی ہے اس قرآن وچ بیان کیتی ہے لا رتب ولا یابس الا فی کتاب مبین اور بیان کدے وچ کیتی ہے ذالک الکتاب لا ریب فیہ بیان کدے وچ کیتی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ تے معراج جنوں ہوئی ہے وہ دیا شانہ کی نے اللہ فرماتا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِّلْعَالَمِينَ اے معراج جنوں ہوئی ہے وہ دی شان کی ہو والذی بعث فی الأمین رسولا اے معراج ہوئی جنوں ہے جدی شان انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر سبحان اللہ معراج بیان کرنے والا اللہ ہے جنہیں وچ معراج دا ذکر کیتا ہے اور لا ریب کتاب ہے اور جنہیں معراج کیتی ہے وہ دی شان ہے هو الذی بعث فی الامیین رسولا وہ رسول دی معراج دا واقعہ ہے اس محبوب دی معراج دا واقعہ ہے بیان کرنے والا اللہ ہے اللہ نے کسی دے ذمہ نہیں لگایا کہ جبریل تو واقعہ معراج بیان کر اللہ نے کسی دے ذمہ نہیں لایا کہ میکائیل تو واقعہ معراج بیان کر اللہ نے کسی دے ذمہ نہیں لایا کہ تو واقعہ معراج بیان کر اللہ نے اس واسطے واقعہ معراج خود بیان کیتا ہے کہ جنیاں شانہ رب دیاں نے اس واقعہ دیاں بھی شانہ ود جان سبحان اللہ اس واقعہ دیاں بھی شانہ ود جان کدی انج ہوئے کہ ڈی سی سفر کرے تے اے سی لکھے نا حضرات گرامی قدر جڑا بندہ سفر کر دے او دے تو تھلے طبقے والا بندہ اے لکھ دے سفر کہ فلاں ڈی پی او نے سفر کیتا ایس پی نے سفر کیتا ڈی ایس پی نے سفر کیتا تھلے طبقے والے لکھ دے رہے لیکن ایک ایسا سفر معراج ہے جڑا رب نے خود بیان کیتا ہے سبحان اللہ خود بیان کیتا ہے تے جدو سفر معراج کروایا سو اس نبی دیاں تے شان بڑیاں نے میرا رب فرماتا ہے اللہ ماہو شدید القوا یہ شانہ والا رب ہے جنہیں سفر معراج بیان کیتا ہے الرحمن علم القرآن خلق الانسان علمہ البیان الشمس والقمر بحسبان والنجم والشجر یسجدان اس مالک نے حضور کا سفر معراج بیان کیتا ہے جبریل امین 70,000 فرشتیاں دی فوج لے کے نا اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ میں جاؤں تیرے محبوب نوں لین واسطے اللہ فرمایا جبریل جنت وچ ایک براق بھی لے جا جنت وچ ایک براق بھی لے جا ایک سونی دستار بھی لے جا سونی دستار بھی لے جا علامہ معین کاشفی لکھتے نے جڑی جبریل معراج دی راتی دستار لے کے آیا نا حضور جنت 70,000 سال پہلے وہ دستار رکھی گئی اور 70,000 فرشتے دی ڈیوٹی لائی کہ اس دستار تے حضور دی ذات تے درود پڑھو سبحان اللہ حضور دی ذات تے درود پڑھو جنت سج گئی عرش خدا سج گیا آج محبوب دی آمد ہے اللہ نے پہلے آسمان دوجا آسمان تیجا آسمان ستے آسمان جبریل نے فرمایا سجا دیو جبریل ستے آسمان سجا دیو عرش بھی سجا دیو وہ جنت بھی سجا دیو یا اللہ کی انداز بیان کرا یا اللہ کس طرح سجاوا اللہ فرمایا جبریل علم لے لے جھنڈے لے لے جھنڈے لے لے ایک جھنڈا پہلے آسمان دے وہ دیتے میرے محبوب دیا شانہ لکھ دے عرض کیتی یا اللہ کی لکھا فرمایا لکھ یا ایوہ النبی انا
لے ایک جھنڈا لے وہ تے میرے محبوب دیا شانہ لکھ یا ایھا النبی انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا وداعیا الی اللہ باذنہ و سراجا منیرا یا اللہ پہلا سامان سن گیا جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم دوجا آسمان تے میرے محبوب کی شانہ لکھ دوجا آسمان سجا اللہ فرمائے جبریل تیسرا آسمان تیجا آسمان سجا یا اللہ ایتھے کی لکھا اللہ فرمایا لکھ دے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ تین آسمان سج گئے عرض کی یا اللہ تین آسمانہ کے دروازے تے تیرے محبوب کی شانہ لکھ دیتی اللہ فرمایا جبریل چوتھا آسمان اے بھی سجا دے یا اللہ ایتھے کی لکھا اللہ فرمایا لکھ دے هو الذی بعث فی الامیین رسولا یا اللہ چار آسمان مکمل ہو گئے اللہ فرمایا جبریل پنجواں آسمان بھی سجا پنجواں آسمان سجا دے یا اللہ ایتھے کی لکھا اللہ فرمایا لکھ دے اذ قال عیسی ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد سبحان اللہ عیسی ابن مریم یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یأتی من بعد اسمہ احمد یا اللہ چھٹا آسمان تے کی لکھا اللہ فرمایا لکھ سونیا ایتھے بھی میرے محبوب دیا شانہ یریدون لیطفئوا نور اللہ بافواہہم واللہ متم نورہ ولو کرہ المشرکون یا اللہ چھ آسمان سج گئے انہاں دے دروازے سج گئے نے ستویں آسمان تے کی لکھا ستویں آسمان تے کی لکھا اللہ فرمایا اے جبریل اج ستواں آسمان سجا اج میرے محبوب دیاں او شاناں لکھنا جڑیاں میں اس رات نو دین لگیا لکھ سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير اس آخری آسمان ستویں تے نا میرے محبوب دیا وہ شانہ لکھ جڑی اج دی رات میں اپنے محبوب نو شانہ دین لگیا عرش سج گیا جبریل عرش سجا کے 70,000 فرشتیاں دی سارے اللہ تعالیٰ دے فرشتے جڑے کائنات دا نظام سنبھالی کھڑے نے جبرائیل میکائیل علیہ السلام اسرافیل علیہ السلام تے اسرائیل علیہ السلام یہ چاروں اللہ تعالیٰ دے مقرر فرشتے کائنات دے کنٹرولر فرشتے یہ 70,000 فرشتیاں دی فوج لے کے نا جبریل امین نے وہ دستار لے کے جبریل امین جنت وچ گیا جنت دے استبل وچ جا کے جڑا حضور دی سواری واسطے براق لے کے آنا ہے سارے براق بڑے خوش نے جنت دے اندر کہ اللہ تعالیٰ نے محبوب دی آمد ہے جبریل سانو لے جائے گا لیکن ایک براق ہے منم میں خیال ہو ایک نکرے لگ کے نا اکھاں وچوں اتھرو بہائی جاندے روئی جاندے
اللہ دی بارگاہ جبریل عرض کیتی یا اللہ سارے براق خوش نے پر ایک براق جڑا نا روئی جاندا ہے. اللہ فرمایا جبریل انج کر پھر اینو محبوب دی سواری واسطے مقرر کر لے. سبحان اللہ. جڑا روئی جاندا ہے نا اینو محبوب دی سواری واسطے مقرر کر لے. اج محبوب دی آمد ہے اسی اج کسی نوں روڑ نہیں دینا. روڑ نہیں دینا. اینو محبوب دی سواری واسطے مقرر کر. اے جبریل امین نے وہ براق لیا. اگر میں اتنے تفصیلاً بیان کراں تو کئی جملے لنگ جان کہ وہ براق جنت میں نکرے لگ کے کیوں پھر ہوتا سی. بس منم میں بے خیال ہو. حضرات گرامی قدر میاں صاحب فرماتے نے رونا دل دی میل کو آوے. رونا دل دی میل کو آوے. حضرات گرامی قدر شیرہ والے پاسے ٹر کے تو وقت کافی لگ جائے گا. حضرات محترم جبریل امین نے وہ براق لیا. 70,000 فرشتے دی فوج لئی تے جس گھر میرے نبی جلوہ فروز نے نا یہ حضور دی سکی چاچے دی بیٹی ہے حضرت ام ہانی. یہ حضرت مولا مرتضیٰ دی ہمشیرہ نے. انہاں دے گھر حضور لیٹے نے. جڑا نبی کدی ستا ہی نہیں آج اپنا حسن ڈھانپ کے نام میرے محبوب آرام پہ کرتے. جڑا نبی کدی ستا ہی نہیں ساری رات اللہ دی عبادت کرتے ہیں. میں تاریخ میں حدیث دیا کتاباں میں پڑھے حضور دیا پنجریاں مبارک سن جاندیاں. ام المومنین سیدہ عائشہ عرض کردیاں نے آقا ساری رات عبادت کرتے ہو تھوڑی جی دیر آرام کر لو. تھوڑے پیر سجدے نے تھوڑیاں پنجریاں سجدیاں نے تھوڑی دیر واسطے آرام بھی کر لیا کرو. میرے رسول فرمایا عائشہ افلا اکونا عبداً شکورا. عائشہ کیا میں اپنے رب دا شکر گزار بندہ نہ بنا. شکر گزار بندہ نہ اپنے رب دا بنا. اللہ نے فرمایا محبوب دی عبادت ویکھ کے نا تو رب نے قرآن وچ بیان فرمایا. میرا رب بولیا اللہ فرمانا سونیا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. سونے چادر اوڑھ کے عبادت کرنے والا ساری رات عبادت نہ کریا کرو. سونے نصفہ اب انقص منہ قلیلا ادھی رات آرام کر لیا کرو. ادھی رات جڑی عبادت کر لیا کرو. اللہ فرمایا ادھی رات عبادت ادھی رات آرام کر لیا کرو. پھر اللہ فرمایا محبوبہ تیری مرضی ہے نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا. سونیا دل کردے عبادت نو گھٹا لے دل کردے ودا لے تیری مرضی نے چھوڑ لے. کہ ساری رات عبادتاں کرنے والے محبوب آج حضرت ام ہانی رضی اللہ تعالی عنہا دے گھر حضور جلوہ فروز نے سرکار آرام پہ کر دے. حضور چٹھی چادر تان کے لیٹے نے. جبریل میکائیل اسرافیل اسرائیل یہ 70,000 فرشتے کی فوج لے کے اج کر کے مسجد حرام میں داخل ہوئے. مسجد حرام میں داخل ہوئے. مسجد حرام کیوں کیا جاتا ہے؟ مسجد حرام ہے آج دے دامن وچ اللہ دا گھر بیت اللہ. یہ مسجد حرام ہے جدے وسط دے اندر اللہ دا گھر بیت اللہ شریف خانہ کعبہ یہ مسجد حرام کیا جاتا ہے. مسجد حرام انا اول بیت وضع للناس للذی بمکہ مبارکا وہدی للعالمین. یہ مسجد حرام دے سین کے اندر بیت اللہ شریف ہے اللہ دا گھر ہے. یہ مسجد حرام اتنے فرشتے اترے جبریل بھی میکائیل بھی اسرافیل بھی اسرائیل بھی تو 70,000 فرشتیاں دی فوج تے براق بھی اور میرے محبوب واسطے نورانی پوشاک تے نورانی دستار بھی. نورانی دستار نورانی پوشاک جبریل میکائیل اسرافیل اسرائیل 70,000 فرشتیاں دیا فوجاں لے کے ایتھے اترے نے. میرے نبی جس کمرے میں جلوہ فروز نے سرکار لیتے نے کمرے دا دروازہ بند. اے 70,000 فرشتیاں دیا فوجاں لے کے انہاں دے کمانڈر جبریل میکائیل اسرافیل اسرائیل اج کر کے کمرے دے دروازے دے باہر کھڑے نے تے کمرے دا دروازہ بند ہے.
محبوب نا جلوہ فروز نے کمرے میں آرام فرما رہے ہیں تو کمرے کا دروازہ بند ہے یا اللہ میں کنڈی کھڑتا ہوں تقسط دے یا ناک پڑا تیرا محبوب بیدار ہوئے ناک پڑا کم کم یا حبیبی لا تنالو کم تمامی یا اللہ میں تیرے محبوب یا ناکا پڑا کیویں جگاوا اللہ فرمایا جبریل کنڈی نہیں کھڑکانی دقت نہیں دینی میرا محبوب آرام پہ کرتا ہے اگر میرا نبی کچی نیندرے اٹھ گیا پھر سیر دا سرور نہیں آئے گا کنڈی بھی نہیں کھڑکانی تو دقت بھی نہیں دینا اگر سونا محبوب کچی نیندر اٹھ گیا نا پھر سیر دا سرور نہیں آئے گا یا اللہ کی کرا اللہ فرمایا جبریل پہلے اپنے آپ میں مٹا یہ جبریل کا 600 پارے 600 پار میرے رسول فرمایا ایک پار کھولے تو پوری کائنات کا تمبو بن جائے پوری دھرتی نو کج لوے کوئی ایڈا وڈا جبریل جندے 600 پار ایک پار دی یہ شان اگر کھولے تو ساری کائنات کو ٹھپ لوے ایج کر کے اپنے آپ سمیٹ لوے تے لیکن جندے 600 پار اللہ فرمایا کہ وہ اپنے آپ کو سمیٹ لے اپنے آپ کو کلوز کر لے پرانو لپیٹ لے یا اللہ پھر میں کی کراں اللہ فرمایا جبریل جس کمرے میں میرا محبوب جلوہ فروز ہے نا ایج کر اس کمرے دی چھت کو کھول تے کمرے میں داخل ہو جا جدے 600 پر نے جبریل امین انہیں اپنے آپ کو مٹایا اپنے آپ کی ہستی مٹا کے نا میں تاریخ دیا کتابوں میں پڑھے جس طرح ایک پرندہ نہیں ہوتا کس طرح بن گیا 600 پار ایک پار کھولے تے کائنات کا تنبو بنا دے لیکن ایک اپنے آپ کو اینا مٹایا کہ حضرات محترم علماء محدثین فرماتے نے اگر کوئی مرتبہ کسی نے چاہیے نا تو اپنے آپ کو مٹا لے اگر کسی نے کوئی فیض لینا تو اپنے آپ کو مٹا لے جبریل نے اپنے آپ کو مٹایا تو کمرے کی چھت کھولی جبریل اندر داخل ہو گیا جبریل اندر داخل ہو گیا ایتھے میرے نبی جلوہ فروز حضور لیٹے نے سرکار چٹی چادر تان کے لیٹے ہوئے نے حضور آرام پہ کرتے نے جبریل عرض کیتی یا اللہ ہن میں کمرے وچ بھی داخل ہو گیا یا اللہ ہن کی کراں تیرے محبوب نو انج کر کے بیدار کراں تیرے محبوب دا نام لواں اللہ فرمایا جبریل انج نہیں یا اللہ کی کراں فرمایا جلدی کر اپنے آپ کو جھکا لے اپنے آپ کو جھکا جبریل جھکیا اللہ فرمایا ہور جھکیا اللہ فرمایا ہور جھکا انج کر جتھے میرے نبی دے قدم لیٹے نے میرے محبوب دے قدماں نو چومنا شروع کر دے سبحان اللہ جبریل امین اس انداز وچ حضور دے قدم مین شریف تے آئے نا جس طرح سے سجدہ بھی کر دے جبریل اینا جھک گیا اینا جھک کے نا حضور دے اے تلوے نا جبریل نے چمنا شروع کر دیتا جب چمدا رہا جبریل امین اللہ دی بارگاہ عرض کر دے نے یا اللہ اج مینوں پتہ چلیا ہے میرا سارا وجود نور دا میرے لب کفور دے مینوں اج پتہ لگیا میرے لب کفوری کیوں بنائے نہیں سارا وجود تے میرا نور دا ہے اے لب میرے کفور دے اللہ فرمایا جبریل اور جنہاں لباں وچوں میریاں تسبیحاں بیان کرنا ہے اور جنہاں لباں وچوں میرا ذکر کرنا ہے او کفوری لب محبوب دے قدماں تے رکھ دے جنہاں لباں میری تسبیحاں کرنا ہے نا یہ دوویں لب نا محبوب دے قدماں تے رکھ تے جبریل نے چومنا شروع کر دیتا کفور دے لب جبریل نے جب چومنا شروع کر دیتا نا تے ہن ایک جڑی بہت ہی روایت مشہور ہے نا وہ تے اے بس جبریل نے قدم چومے تے سرکار بیدار ہو گئے جڑی میں تانوں ایک روایت پیش کرن لگیا بڑی محنت نال لب کے لیاندی تہاڈی خدمت وچ پیش کرن لگیا وہ کی جبریل نے جب حضور دے قدم چومے نا تے کوفت محسوس ہوئی سرکار بیدار ہو گئے سرکار کو پتہ تے لگ گیا جبریل آ گئے جبریل قدم چومی جاندا ہے انج کر کے سرکار نے اپنے چہرے تو پردہ ہٹایا دیکھ لیا پھر پردہ کر لیا پردہ پھر کر لیا پھر دوسری مرتبہ حضور نے
ہے بھی نور جڑا قرآن دا حافظ ہے، انجیل دا حافظ ہے، زبور دا حافظ ہے تے قرآن کریم دا حافظ ہے، اور جدا کوئی سجدہ بغیر وضو تو نہیں، اور جدی کوئی نماز قضا نہیں ہوئی ہے، جدے تے نفسیاتی خواہشات دا کوئی شبہ بھی نہیں ہے، پاک نور پر میرے محبوب دے قدم پہ چمدائی، جدا کوئی سجدہ بغیر وضو تو نہیں ہے، بھی پاک نور جدے تے نفسیاتی خواہشات دا کوئی شبہ بھی نہیں، میرے محبوب دے قدم چمی جاتے ہیں۔ حضور نے 3 مرتبہ پردہ ہٹا کے نہ چہرے تو سرکار نے تیسری مرتبہ پوچھا جبریل تینوں کی بنے، جبریل تینوں کی بنیا، پھر جبریل ہٹیا نہیں، چمی جانا ہے۔ حضور پوچھا بس کر کیوں چمی جانا ہے؟ تو جبریل دی کلام دا ترجمہ سنو، جبریل کہتے ہیں یا رسول اللہ آج مزہ آیا ہے، ساری عمر تے ایویں گزر گئی ہے، سونے عبادتاں بھی کیتیاں نے، سونے نبیاں نوں پیغام بھی دتے نے، پر جڑا اج مزہ آیا مینوں زندگی وچ مزہ نہیں آیا، مینوں اج سکون آیا نا، میں ساری زندگی نہیں آیا۔ حضور فرمایا جبریل مڑ تینوں کی سکون آیا؟ جبریل کدوں دا ہے؟ ایک لمبا پیریڈ ہے، اگر میں وضاحت نال بیان کراں تے کئی جمعے لنگ جان گے سالاں دے سال، لیکن مضمون نہیں مکمل ہوئے گا۔ حضور فرمایا کی بن گیا، کیوں چمی جانا ہے بار بار؟ عرض کی دیا کہن والا جبریل دی کلام دا ترجمہ کرتا ہے، جبریل کہتا ہے آقا نہ جنت کی گلیوں میں دیکھا، نہ جنت کی گلیوں میں دیکھا، مزہ جو محمد کی تلیوں میں دیکھا، نہ جنت کی تلیوں میں یا گلیوں میں دیکھا، مزہ جو محمد کی تلیوں میں دیکھا۔ حضور فرمایا جبریل کی بنے؟ عرض کی تھی آقا، حضور فرمایا جبریل کی بنے یا جبریل قبل قدم جبریل کی بنیا قدم پہ چمنا ہے، جبریل بولیا کہتا یا رسول اللہ ان اللہ اشتاق علی لقائک یا رسول اللہ، کلام کا ترجمہ۔ حضور فرمایا یا جبریل قبل قدم ہے، جبریل کی بڑا قدم کیوں پہ چمنا ہے؟ اب وہ جبریل نے جڑا جواب دیتا، جبریل کہتا یا رسول اللہ ان اللہ اشتاق علی لقائک یا رسول اللہ، جبریل نے یہ جملے آپ پر آ کے نہ کہہ لیے، چلو باقی حدیث میں پڑھ لینا، دے دو یا رسول اللہ بھی نال تسی بھی کہہ لینا۔ جبریل کہتا ہے یا رسول اللہ ان اللہ اشتاق علی لقائک یا رسول اللہ، جبریل نے جدو اے جملے کہے نا ان اللہ اشتاق علی لقائک یا رسول اللہ، کملی والیا اللہ تواڈے دیدار دا مشتاق ہے، اللہ تواڈے دیدار دا مشتاق ہے، سونے میں تانوں لین آیا، میں تانوں لین آیا تے کملی والیا اکلا نہیں آیا، میرے نال اسرائیل بھی، اسرافیل بھی، میرے نال میکائیل بھی، وہ کمانڈر بن کے آئے نے، اسی 70,000 فرشتیاں دیا فوجاں لے کے آئے ہیں، 70,000 فرشتیاں دیا اسی فوجاں لے کے آئے ہیں، تے کملی والیا اے تواڈے واسطے نورانی پوشاک ہے تے اے نورانی دستار ہے، نورانی دستار ہے، اے پوشاک اپنا پوشاک تواڈے واسطے لے کے آیا۔ تے میرے رسول نے فرمایا جبریل باہر فرشتیاں دیا لینا 70,000 فرشتہ کہ سرکار نے نا، حضور نے فرمایا پھر چلیے تیاری فرمائی میرے نبی نے، سرکار نے نورانی پوشاک پہنی، نورانی پوشاک پہن کے نا کہ سرکار نے دستار پہنی، سرکار نے دستار پہنی، دستار پہن کے حضور نے غسل فرمایا، وضو فرمایا، وضو فرما کے نا میرے محبوب نے تیاری فرمائی، سرکار نے تیاری فرمائی نا جدو معراج دی راتی
ਇੱਥੇ ਇੱਕ ਬੜੀ ਨੁਕਤੇ ਦੀ ਗੱਲ ਦੱਸਣ ਲੱਗਿਆ। ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਤਜ਼ੀਮ ਬਰਕਤ ਮੌਲਾਨਾ ਅਸ਼ਾਹ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਖਾਨ ਫਾਜ਼ਲ ਬਰੇਲਵੀ ਅਲਾ ਰਹਿਮਾ ਨੇ ਇਸ ਗੱਲ ਨੂੰ ਨਕਲ ਕੀਤਾ ਹੈ। ਆਪ ਦੇ ਕੋਲ ਸਵਾਲ ਹੋਇਆ, ਹਜ਼ੂਰ ਇਹ ਦੱਸੋ ਨਾ ਵੀ ਇਹ ਸਿਤਾਰੇ ਕਿਉਂ ਚਮਕਦੇ ਨੇ, ਸਿਤਾਰੇ ਕਿਉਂ ਚਮਕਦੇ ਨੇ ਇਹ ਦੱਸੋ। ਤੇ ਅਗਰ ਆਪ ਸ਼ਰੀਅਤ ਦੇ ਮੁਤਾਹਰਾ ਦੇ ਮੁਤਾਬਕ ਜਵਾਬ ਦਿੰਦੇ ਤੇ ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਕਿ ਚੰਨ ਦਾ ਅਕਸ ਜਿਹੜਾ ਹੈ ਜਾਂ ਸੂਰਜ ਦਾ ਅਕਸ ਜਿਹੜਾ ਸਿਤਾਰਿਆਂ ਤੇ ਪੈਂਦਾ ਹੈ ਤੇ ਇਹ ਰੋਸ਼ਨੀ ਕਰਦੇ ਨੇ, ਰੋਸ਼ਨੀ ਕਰਦੇ ਨੇ। ਆਪ ਆਸ਼ਿਕ रसूल ने आपने मोहब्बत भरा जवाब इरशाद फरमाया, मोहब्बत भरा आपने जवाब दिता। आपने की फरमाया, आपने फरमाया सवाल करने वाले जदों मेराज दी रात सी मेरे नबी मेराज दी तैयारी पे करते सी, हजूर हुस्न दे वजू पे करते सी, ऐ सितारे इन्होंने हाथ विच कटोरे पकड़े सी, ए मेरे नबी दी बारगाह विच सवाली बन के आ गए। इन्हां कटोरे पकड़े सी, हाथ दे विच कटोरे समझदे हो ना, प्याले, इन्हां प्याले पकड़े सी ते ए मेरे नबी दे हुस्न दे पानी दी खैरात लैण वास्ते मक्के पहुंच गए। सितारे सितारे पहुंच गए कि आला हज़रत अज़ीमुल बरकत फरमाते ने वही तो अब तक छलक रहा है, वही तो जो बन टपक रहा है, नहाने में जो गिरा था पानी कटोरे तारों ने भर लिए थे। वही तो अब तक छलक रहा है, तारियां में चौदह की रोशनी है, वही तो अब तक छलक रहा है, वही तो जोबन टपक रहा है, नहाने में जो गिरा था पानी कटोरे तारों ने भर लिए। आगे फरमाते ने बचा जो उनके तलवों का तोवन, अरे बना है वो जन्नत का रंगो रोगन। अगर जन्नत च नखार आइए ना तो हजूर के कदमैन शरीफ वाला जो पानी मिराज की राती लगे ना, और जो अर्श औला तक पहुंचा तो जन्नत च नखार पैदा हो गई, नखार पैदा हो गई। हजूर ने तैयारी फरमाई, तैयारी फरमा के ना तो सरकार जो निकलन लगे ना दस्तार भी पहन ली तो पोशाक भी पहन ली। कोई हजूर का यार कोल नहीं, मेरे रसूल के वालिद ग्रामी कोल कोई नहीं, मेरे रसूल की वालिदा माजदा कोल कोई नहीं, हजूर के अबवाओ अजदाद विचों कोई नहीं, इकल्ले मेरे रसूल। जदों असी बच्चे की शादी करने तो दूल्हा बनाने ना तो भैणां जिहड़ियां ने प्यार करदियां ने, माँ प्यार करदी है, बाप प्यार करदा है। तो जदों हजूर दूल्हा बन के अर्श औला ते जान लगे मेरे रसूल इकल्ले, कोल माँ भी कोई नहीं, बाप भी कोई नहीं, कोई यार भी कोई नहीं, यार भी कोई नहीं। मेरे रसूल दे अखां चों अथरू आ गए, हजूर रोन लगे। अल्लाह फरमाया सुबहानल्लाज़ी असरा बिअब्दिही। सुनिया इत्थे तुहानूं कोई नहीं ना सुभान अल्लाह कहण वाला कि बाप हुंदा तो सुभान अल्लाह कहंदा, तुसीं दूल्हा बने हो तो नाले अर्श औला दा दूल्हा, माँ होंदी तुहानूं सुभान अल्लाह कहती। सुनिया कोई गल नहीं, अगर माँ बाप से कोई यार कोल कोई नहीं, मैं रब जू पे कहना सुभान अल्लाह, मैं रब जू पे कहना सुभान अल्लाह। मेरे नबी जदों बाहर निकले, कमरे चों बाहर निकले तो जबरील ने ना सवारी पेश की। मेरे नबी सवारी ते सवार होने लगे, सरकार ने एक कदम रकाब विच रखिया, एक कदम रकाब विच रख के ना सरकार ने वापस कर लिया। वापस कदम करके ना हजूर फरमाया जबरील ठप अपना समान तो वापस चला जा, मैं नहीं जाना, मैं नहीं जाना। अल्लाह ने कितनी मेहनत फरमाई, पिछे सारा मजमून में पेश करदा आना। जदों हजूर ने एक रकाब विच कदम रख के दूजा नहीं रखा तो हजूर फरमाया ठप अपना समान, मैं नहीं जाना। जबरील वापस चला जा, मैं नहीं जाना। अर्ज की या रसूल अल्लाह मेरे डिसिप्लिन में कोई नक्स है, मेरी खिदमत में कोई कमी है, या रसूल अल्लाह की कमी हो गई, क्यों नहीं जाना। अल्लाह फरमाया जबरील तेरा डिसिप्लिन भी ठीक है, तेरी खिदमत भी ठीक है, तेरा मेरा कोई मामला नहीं, जा मेरे खुदा नू कह दे मैं सोनिया या अल्लाह तेरे हुक्म के मुताबिक जगाया, पोशाक पहनाई, सवारी पेश की थी, तेरा महबूब नहीं होता। जबरील जा मेरे रब नू कह दे मैं जाना ते मेरा खुदा जा
जबरील मैं नहीं जाना। अल्लाह फरमाया जबरील है अज मेरे महबूब नूं कह सोनिया अर्श सजाए ने जन्नत सजी पई आ ते सोनिया अज इनकार ना कर ये 10 मुलाकात की कीमत की लवेगा। ते कौन कह सकता है हजूर ने ये मकाम महबूबियत चाह के ना जदों कोई किसी का प्यारा होए ना तो वह बड़ी मुहब्बत नाल बुलावे ते मुहब्बत नाल बुलावे ते बंदा फिर नास ते नखरा करता है ना कि यार ये मेरे नाल मुहब्बत करने वाला बंदा तो मैं कहां भी मैं नहीं जाना ये मैनू बड़े प्रोटोकॉल नाल आके मना के लै जाएगा मना के लै जाएगा बंदे का फिर मकाम महबूबियत आ जाती है ना। इत्थे हजूर मकाम महबूबियत आ गई। हजूर फरमाया जबरील जा मैं नहीं जाना। अल्लाह फरमाया जबरील मेरे महबूब नूं कह सोनिया दसना इनकार ना करी अज मुलाकात की कीमत की लवोगे। अज इनकार नहीं करना मुलाकात की कीमत की लओगे। मेरे तुहाडे रसूल ने फिर की मंगया कायनात दी दौलतां नहीं मंगियां मेरे तुहाडे आका ने ना तुहाडा ते मेरा जिक्र शुरू कर दिता। हजूर फरमाया जबरील है मैं तो अज बड़ियां शानां ते शौकतां नाल अल्लाह दी बारगाह जा रहा ते मेरे उम्मत दा की बनेगा। पहले मेरे रब नाल मेरी उम्मत दे बारे गल कर लैण दे उम्मत दे बारे मैनूं गल कर लैण दे। जबरील बाकी मामला बाद दा जबरील अर्ज़ कीती या अल्लाह तेरा महबूब कहता मैं पहले उम्मत के मामले में गल करांगा। अल्लाह फरमाया जबरील मेरे महबूब नूं कह दे सोने उम्मत के मामले में परेशान ना होवी वाला सौफा युती का रब्बुका फतरदा। उम्मत के मामले सोने परेशान ना होवी असीं तेरू इन्ना राजी करांगे इन्ना राजी करांगे इन्ना राजी करांगे कि तू उम्मत के मामले में सोनिया राजी हो जाएगा। इन्ना राजी करांगे जदों यह कुरान की आयत नाज़िल हुई ना सोनिया उम्मत के मामले च गम ना कर तो मेरे नबी ने ना बिल्कुल महबूबियत वाला चेहरा बना के सरकार ने फरमाया कि ला अर्दा मैं राजी नहीं होना। हदीस पे पढ़ना ला अर्दा मैं राजी नहीं होना। अल्लाह फरमाया सोनिया तुसी किवें राजी होगे। मेरे नबी फरमाया या अल्लाह मैं उन्नी देर तक राजी नहीं होना जिन्नी देर तक अपना एक एक उम्मती बख्शवा के अपने नाल मिला के जन्नत में ना लैके जावा जन्नत में ना लैके जावा। इत्थे मेरे रसूल ने उम्मत की बरीयत का ना सर्टिफिकेट रब को लै लिया। सर्टिफिकेट रब को लैके ना फिर मेरे महबूब सवार होए सवारी थे। हुण मेरे महबूब मक्के विचों निकलण लगे मक्के विचों हजूर निकलण लगे सरकार सवारी ते सवार होए ते अज करके फरिश्तियां वेख्या हर पासे नूर ही नूर है। मक्का सारा मुनव्वर है नूर ही नूर है। जबरील अर्ज़ कीती ऐ मिकाईल हुण आपां हजूर दी नात पढ़ लईए। हजूर दी सवारी चलण लगी है सारे हजूर दी ज़ात ते दरूद भी पढ़ लईए। सारे हजूर दी ज़ात ते दरूद भी पढ़ लीए तो नाता भी पढ़ लीए। हुण हजूर की सवारी निकलन लगी है सरकार बुराक के सवार होए तो जबरील ने ना नात शुरू की। जबरील ने नाता पढ़िया शुरू कर दिया और सारिया नाता अरबी दियां ने। मैं बस वो तर्जमा एक नात दे शेर का ना सादे जे लफ्ज़ां च करन लग्या ताकि समझ आ जाए। बस नात दे शेर पढ़ के बंद कर लग्या अगले जुमे फिर इत्थों शुरू करांगा। जबरील ने नात शुरू की कि हर पासे नूर ही नूर है। जबरील कहते हैं दोनों आलम में नूर ने अला नूर क्यों ये कैसी रौनक अफरोज आज की रात है। ये नूर ने ला नूर हर पासे नूर ही नूर है। तो फिर की होया फिर फरिश्तियां ने ना ये मेरे रसूल का जलूस कटिया। फरिश्तियां जलूस कटिया और बाग आलम में बादे बहारी चली सरवरे अंबिया की सवारी चली। ये सवारी सुए ज़ात बारी चली अबरे रहमत उठा बारी
ابر رحمت اٹھا آج کی رات ہے قرآن یہ کہتے وہ ترجمہ ہے کہ جدو یوسف علیہ السلام جیل چو نکلن لگے نا صرف ترجمہ کرنے کے جیل چو نکلن لگے بادشاہ نو خواب آئی تے یوسف علیہ السلام نے خواب دی تعبیر دسی تے بادشاہ نے نمائندہ کر لیا کہ یوسف نبی نے بلا کے لیا یوسف علیہ السلام کو نمائندہ آیا تو انہوں بادشاہ بلا رہے ہیں آپ نے فرمایا کس واسطے کہتے انہوں خواب آئی انہیں تعبیر پوچھنی ہے تے آپ نے فرمایا انہیں آج تعبیر دا انہوں یاد آ گیا تے 12 سال بغیر جرم تے میں جیل کٹی ہے پہلے بادشاہ نو یاد کوئی آج میں انج نہیں جانا آج بادشاہ نو آخ کے میرے جیل چلے جانا سنا تو میرے ساتھی بھی آزاد کرے میرے ساتھی بھی آزاد کرے بادشاہ نو کام یوسف علیہ السلام نال اب یوسف علیہ السلام دے نال جڑے سارے قیدی سارے رہا ہو گئے یوسف نبی دی وجہ تو تے میرے تواڈے آقا امام الانبیاء میرے تواڈے آقا امام الانبیاء جے یوسف نبی جیل چوں نکلے نے مصریاں جلوس کڈیا بادشاہ جلوس کڈیا میرا نبی رب ول گیا فرشتیاں جلوس کڈیا باغ عالم میں بادے بہاری چلی اے نعت جڑی ہے نا اے ہے بڑی سوکھی لیکن آج دے نعت خانی پڑھ دے تے میاں اشرف نو تو پتہ تے میرے والد گرامی رحمت اللہ علیہ اے جدو پڑھ دے سن نعت خدا دی قسم انجی کفیت ہوندی جویں نور پہ برس رہے بزرگ جڑا بزرگ اللہ دا نیک بندہ جدو نعت پڑھدا ہے نا او دی زبان وچ تاثیر ہی اور ہوندی ہے نعت پڑھی فرشتیاں تے باغ عالم میں بہادے بہاری چلی سید الانبیاء کی سواری چلی یہ سواری سوئے ذات باری چلی ابر رحمت اٹھا آج کی رات ہے اور سر پہ نورانی سہرے کی کیا بات ہے شاہ دولہ بنا آج کی رات ہے سر پہ نورانی سہرے کی کیا بات ہے شاہ دولہ بنا آج کی رات ہے اور طور پر رفعت لامکانی کہا منرانی کہا لم ترانی کہا جس کا سایہ نہیں اس کا آسانی کہا بس تیرا ایک معجزہ آج کی رات ہے حضرت محترم زندگیاں ختم ہوئی کلمے ٹوٹ گئی تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہو سکا زندگی رہی کہ اگلے جمعے تو شروع کریں گے کہ ایک اعلان سماعت فرما لو